وبرکاتہ. ٹھیک. الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا. اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه عليك. لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. کس قدر گئے پیارا نام آپ کا
سارے نبیوں سے اونچا مقام آپ کا، کس قدر گئے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا، آپ آئے جگہ میں اجالا ہوا، آپ آئے جگہ میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا، عدل و انصاف والا نظام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا، کس قدر ہے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، طالب علم بچے جڑے باہر نے نا سین اگے وہ اندر آ جان آرام نال، طالب علم جڑے کھیڈ دے نے پہ اندر آ جاؤ۔ ماشاءاللہ عثمانی صاحب سیانے نے بھی قاری صاحب نے جو کہنا میں پہلے کہہ دیں، انہاں بچے تھک گئے نے انہوں گھر بھیج دیو، تے نہیں تے پتروں اٹھنا نہیں آرام نال بیٹھنا۔ انہاں دے استاد نہیں بیٹھے تھے کوئی؟ اچھا تدے ہی پجے پھر دے نے۔ اللہ دے گھر دے اندر بیٹھے ہاں تے خاموش ہے دل بھری محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ جب مسجد دے اندر آ کے بھی ادب نہیں سیکھنا تے پھر کتھے جا کے سیکھنا جی؟ ذرا محبت نال پیار نال احترام نال بیٹھو۔ اللہ تعالیٰ میرا تہاڈا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ توجہ ہے ماشاءاللہ، ہاتھ چکو جنہ جنہ دی توجہ ہے ماشاءاللہ، اللہ تانوں سلامت رکھے۔ اور درخواست ہے میری کہ جنہ اٹھنا ہے وہ ہونی اٹھ جو، تے دوران گفتگو بد نظمی نہیں کرنی۔ اللہ تانوں جزائے خیر عطا فرمائے، تہاڈی اس بزم نو ساڈے ساریاں واسطے صدقہ جاریہ بنائے، ساڈی نجات دا اور ہدایت دا سبب بنائے۔ میرے تو پہلا ماشاءاللہ حضرت قاری صاحب قرآن پاک دیاں چڑیاں لا رہے سن، خطیب اسلام مبلغ اسلام مولانا آصف نذیر محمدی صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار خطاب فرما چکے، زیارت فرما رہے ہو خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا پروفیسر عدیل احمد صاحب حافظہ اللہ، اور شاعر اسلام مولانا منظور احمد صاحب وہ بھی ماشاءاللہ تشریف لائے نے اپنے اپنے وقت تے تساں احباب نال ہم کلام ہون گے۔ میں دعا گو ہاں جنہ بھائیاں اج دے اس پروگرام نو ترتیب دیتا، اس ادارے دی انتظامیہ، اساتذہ، مسجد امام، خطیب، منتظمین، معاونین، نمازی احباب، جماعتی احباب، علاقہ بھر تو تشریف لے کر کے آن والے معزز محترم علماء کرام، محترم مولانا محمد اقبال شہزاد صاحب حافظہ اللہ، اور اج دی تواڈی ملاقات دا سبب بن والے محترم مولانا قاری محمد عرفان عثمانی صاحب حافظہ اللہ، اللہ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا تو یہ سماعت فرما لے۔ اللہ تعالیٰ نے ساری مخلوقات دندروں افضل اور اعلیٰ انسان نو بنایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَىٰ كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا۔ اللہ فرماتے نے اسی بنی آدم نو عظمت عطا فرمائی اور بر و باہر دیاں سواریاں عطا فرمائیاں،
اور بڑیاں ساریاں مخلوقاں تے فضیلت عطا فرمائے۔ یہ تو پتہ چل دے کہ انسان نو اللہ تعالیٰ نے اکثر مخلوقات تو افضل اور اعلیٰ بنائے۔ اسی طرح انسانہ دنوں اللہ تعالیٰ نے فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ ابن آدم نو پہلے عظمت عطا فرمائی، پھر حضرت آدم علیہ السلام دی اولاد دنوں دو خاندانوں نو عظمت عطا فرمائی، ایک آل ابراہیم ہے، ایک آل عمران ہے۔ او پتر چپ کرو، مہربانی ہے تھوڑی۔ انہاں دونوں خاندانوں نو اللہ تعالیٰ نے عظمت عطا فرمائی، ایک آل ابراہیم ایک آل عمران۔ انہاں دونوں خاندانوں نو اللہ تعالیٰ نے زیادہ عظمت اور فضیلت حضرت ابراہیم علیہ السلام اور انہاں دی آل نو عطا کی تھی۔ حضرت ابراہیم علیہ السلام دے بارے بخاری پاک دے اندر آندا ہے، نبی پاک نے فرمایا قیامت والے دن جنہوں لوگاں نو اٹھایا جائے گا، بغیر کپڑیاں تو اٹھایا جائے گا، بغیر ختنیاں تو اٹھایا جائے گا، پیروں ننگیاں اٹھایا جائے گا۔ قیامت والے دن سب تو پہلا جس ہستی نو لباس پہنایا جائے گا وہ حضرت ابراہیم علیہ السلام ہوں گے۔ اور اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر کئی ایک مقامات تے انہاں دی عظمت نو بیان فرمایا، کتے فرمایا وَاتَّخِذُوا مِن مُقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، کتے فرمایا انی جَاعِلُکَ لِلنَّاسِ إِمَامًا۔ بڑیاں ساریاں فضیلتاں دا اللہ نے تذکرہ کیتا۔ پھر حضرت ابراہیم دی اولاد نو اللہ نے عظمت عطا کی تھی، دو بیٹے عطا فرمائے حضرت ابراہیم علیہ السلام نو۔ ایک بیٹے دا نام حضرت اسحاق، ایک بیٹے دا نام حضرت اسماعیل علیہ السلام۔ حضرت اسحاق دی لڑی دنوں تقریباً 34,000 یا 38,000 پیغمبر پیدا ہوئے۔ حضرت اسماعیل علیہ السلام دی لڑی دنوں اللہ تعالی نے اکو پیغمبر پیدا کیتے جنہاں نو محمد الرسول اللہ، پڑھو ذرا درود پاک صلی اللہ ہو۔ موضوع بڑا وڈا ہے کہ تسی ٹھلے ہو ماشاءاللہ، محبت عظمت مصطفیٰ تے بیدار ہو کے ہوشیار ہو کے سننی پڑنی۔ اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام دے خاندان دروں نبی پاک نو پیدا فرمایا۔ اور صحیح مسلم دی روایت ہے، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت واصلہ بن اسقع رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، آپ نے فرمایا نبی پاک علیہ السلام دا ارشاد گرامی ہے کہ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دنوں حضرت اسماعیل دا انتخاب کیتا۔ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دنوں بنی کنانہ دا انتخاب کیتا۔ بنی کنانہ دنوں اللہ تعالیٰ نے قریش دا انتخاب کیتا۔ قریش دنوں اللہ تعالیٰ نے بنی ہاشم دا انتخاب کیتا۔ اور آپ فرماتے نے بنی ہاشم دنوں اللہ تعالیٰ نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اے ہن تک جتنی میں گفتگو کیتی ہے، کچھ آیتاں پڑھیاں نے، کچھ حدیثاں پڑھیاں نے، انہاں دا مفہوم بن دے کہ ساری کائنات ایک پاسے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک ایک پاسے، ساری کائنات مل کے میرے پیغمبر دی عظمت دا مقابلہ کر سکتی نہیں کر سکتی۔ لو سننا نبی پاک دی عظمت اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر
المنکر وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ المفلحون قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا قربان جمع اللہ تا قرآن سورۃ الاعراف آیت نمبر 157-58 تواڈے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ اللہ تعالی نے اپنے پیغمبر دی عظمتاں دے تذکرے فرمائے، ترجمہ سماعت فرمانا، ایمان تازہ کر دیاں جانا، سینہ ٹھنڈیاں کر دیاں جانا۔ اللہ فرماتے نے او لوگ جو اس رسول دی پیروی کر دے نے جو نبی الامی بڑھ کے آئے نے، اللہ کو اکبر اللہ اے جڑا لفظ امی ہے یہ جدو کسی عام بندے واسطے بولیا جائے گا ایدہ مانا ان پڑھ ہوئے گا جدو میرے پیغمبر یہ صلاۃ و سلام دی ذات پاک کے لفظ بولیا جائے گا نبی پاک یہ صلاۃ و سلام دی صفت بن جائے گا۔ اللہ فرما دینے کو والذی بعث فی الامین رسولا، میرے پیغمبر نبی الامی بڑھ کے آئے تے امین لوگاں والا آئے، صدقے جاواں اس نبی الامی تو جنہیں آکے ایسی تعلیم دیتی ہے، ایسی تہذیب دیتی ہے، ایسا پیغام سمجھائے، ایسا نظام سمجھائے۔ حضرت عمر فرما دینے عمر ایک وقت سی تن اونٹ چران دا بھی وال نہیں سی آندہ، میرے پیغمبر دا کلمہ پڑھے نبی پاک دی تعلیم نو سینے لگائے او جنہ نو اونٹ نہیں سی چرانے آندے، رب نے اس نبی الامی دی تعلیم دی وجہ کر کے 22.5 لاکھ مربع میل دا حکمران بڑھا دیتا ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، فرمایا اس نبی الامی دی وہ لوگ پیروی کر دینے جس نبی دا ذکر وہ دے آن تو پہلا تورات دے اندر موجود، وہ دے آن تو پہلا انجیل دے اندر موجود۔ آئے میں اس پیغمبر دامتیاں اے جڑے آلے باغ والے درین والے گجرہ والے اللہ دی قسم میری تیری قسمت دے کیا کہنے، اللہ نے سانو اس نبی دامتی بنائے جڑے نبی کھلے تک دنیا تے نہیں سنائے، انہاں دی آمد تذکرے پہلیاں کتاباں دے اندر موجود، پہلیاں صحیفیاں دے اندر موجود، پہلے نبیاں دیاں زبانہ تے موجود، یہ حضرت ابراہیم دیاں دعاواں دے اندر ربنا واباس فیہم رسولا، یہ قدر عیسیٰ دی زبان تے فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ۔ اس نبی دی عظمت دے تذکرے پہلے میرے پیغمبر دی آن تو پہلے ہی ہوندے پہلے، بلکہ ایک صحابی نے سوال کیتا سونیو تسی کدوں دے اللہ دے رسول ہو؟ میرے پیغمبر فرماندے نے رب نے ادوں ہی مینوں خاتم الانبیاء لکھ دیتا سی، ہلے تک رب نے حضرت آدم دی مٹی گوئی ہوئی سی۔ میں قربان جاواں میرے پیغمبر دی آن تو پہلے ہی نبی پاک دی عظمت دے تذکرے جامع ترمذی
دی روایت پیش کرنا چاہواں حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام دی عمر 14-15 سال میرے پیغمبر تجارت دی کرت دینل اے مکے دے قافلے دے اندر تجارتی قافلے دے اندر شام دے والے جا رہے نے چل دیاں رستے دے اندر ایک جگہ تے جا کے قافلیاں والے پڑاؤ ڈال دیتا ہے اے جناب قافلے والے رک گئے نے تے قریب ہی ایک راغب رہندا ہے اپنے مقام دی بلائی مندل تو نیچے اتری ہے میرے پیغمبر دے قریب آ کے کھڑا ہو گیا آ کے کہن گے قافلے والے اس بچے دے بارے دسو نا لوگاں دسے سردار ابو طالب دا بھتیجا ہے انہیں میرے پیغمبر والے اشارہ کیتا تے پتہ کی کہندا ہے ہادا رسول رب العالمین ہادا سید العالمین یبعثہ اللہ رحمت للعالمین اللہ صدقے جاواں قربان جاواں نبی پاک دے آن تو پہلے ہی میرے پیغمبر دی عظمت دے تذکرے اے راغب تے نبی پاک وال ویکھ کے کہندا پے اوے مکے دے سرداروں اے جڑا بچہ ہے جہنم دا سردار بن والے اے جڑا بچہ ہے اے اللہ دا رسول بن والے اے جڑا بچہ ہے رحمت للعالمین بڑھ کے مبعوث ہون والے اللہ اکبر اللہ اور مکے دے چودھری تے سردار تے تاجران ہو گئے نے اور راغبہ تینوں کیویں پتہ چلے بچہ جہنم دا سردار رب دا رسول تے رحمت للعالمین بن والے تے راغب پتہ کی کہندے اے مکے والیوں کی پوچھ دیو میں اپنے مقام دی بلائی منزل تے کھڑا مندر ویندا پیاسا تسی اس پہاڑی تو نیچے اتر دے پیسو اس کاٹی تو نیچے اتر دے پیسو تے میں اپنی اکھاں نال ویکھیے اس کاٹی دے جتنے بھی درخت تے پتھر سن سارے اس بچے نو چک چک کے سلام کر دے پیسن اللہ اکبر اللہ میرے پیغمبر صلوات و سلام دی عظمتاں تے قرآن بولیا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا فرمایا سونیا اساں تنو شاہد بنایا بمانی گواہ بنا کے بھیجیا مبشر بنایا خوش خبریاں دین واسطے بھیجیا نذیر بنایا قبر دے عذاباں تو جہنم دیاں سختیاں تو ڈران والا بنا کے بھیجیا داعی اللہ بنایا لوگاں نو رب ول بلاون والا بنا کے بھیجیا وسراج منیرا فرمایا سونیا تنو چمکدا کوئی آفتاب بنائے یہ دے بڑے سارے مانے مفسرین نے کیتے نے اللہ دی قسمیں جنہیں میرے پیغمبر دا چہرہ روشن ہے انہیں میرے پیغمبر دی عظمت بھی روشن ہے میرے پیغمبر دا کردار بھی روشن ہے اللہ اکبر اللہ پھر اسے واقعے تے میں جگہ جگہ تے کہندا پھرنا سونا آمینہ دلال بڑا ساگ پہ جمال سونا آمینہ دلال بڑا ساگ پہ جمال کون رلے او دنال تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مسلک حق اہل غدیر حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اچھا جنڈیالے والے بول دے نہیں مسئلہ کی ادھر محبت نال سجا چوکے کہو سبحان اللہ نہیں بولے ہے پچھلے بچے پر تسی پتر نہیں بولنا میں ویکھنا جانا ہے بزرگ تے جوان انہاں نو نبی پاک دی عظمت نال کنا کو پیارے کہو سبحان اللہ ہاں ہن تسی نہیں بولنا پتر ہولی ہولی بولنا انہاں بولنا ہے انشاءاللہ سونا آمین دلال بڑا ساگ پہ کمال کون ملے او دنال او دا حسن و جمال بے مثال کون ملے او دنال اس دے جمال وانگو کس
کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں او دی انگلی تے اٹھے گویا چن ٹوٹ ٹوٹے او دی انگلی تے اٹھے گویا چن ٹوٹ ٹوٹے کون ملے او دنال سونا آمینہ دلال بڑا ساگ بے جمال کون ملے او دنال فودا فلا دیا سد سد سدائی دے وہ پتر زمانہ مارے سوگڑا دعائی دے فودا فلا دیا سد سد سدائی دے پتھر زمانہ مارے سوہنا دعائیں دے او کریم المزاج سونا کریم المزاج کرے دلہ اتراج کون ملے او دنال سونا آمینہ دلال بڑا ساگ بے جمال کون ملے او دنال کنڈے وچھاوڑ ویری ہس کے علاوے سونا اے دشمنا دیا دیا نوی چادراں پواوے سونا کنڈے وچھاوڑ ویری ہس کے بلاوے سونا اے دشمنا دیا دیا نوی چادراں پواوے سونا او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا ساگ بے جمال کون ملے او دے نال اللہ ادھے کو جاگ ودے رہ گئے انشاءاللہ دو جملے اور پڑھنے رہے بالکل جاگ جانے تے تقریر شروع کر لینی ہے چلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے آیا ایک نال سادیاں دے گھر ویکھن تے چلیے چلو میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے سوڑیے گوڑ تے آؤ پیسہ بھی نہیں گال دی سوڑیے گوڑ تے آؤ پیسہ بھی نہیں گال دی اے بھی پتہ لگا ہے دیوہ بھی نہیں بال دی سوڑیے گوڑ تے آؤ پیسہ بھی نہیں گال دی اے بھی پتہ لگا ہے دیوہ بھی نہیں بال دی ایڈا بجمال سادیاں دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے سوڑیے چل دے جگان رک جاندہ ہے سوڑیے ٹور داتے یعنی لوگ روک روک کے کھڑے ہو کے میرے پیغمبر نو ویندے نے سوڑیے ٹور داتے جگان رک جاندہ ہے حسن زمانے دا اوتھے مک جاندہ ہے سوڑیے ٹور داتے جگان رک جاندہ ہے سوڑیے چل داتے جگان رک جاندہ ہے حسن زمانے دا اوتھے مک جاندہ ہے ایڈی سوڑی چال سادیا دے گھر ویکھن تے چلیے ایڈی سوڑی چال سادیا دے گھر ویکھن تے چلیے صدقے جاواں میرے پیغمبر دی عظمتاں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذین یتبعون الرسول النبی الأمی نبی الأمی الذی یجدونہ مکتوبا الذی یجدونہ مکتوبا عندهم في التوراة عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث
ويضع عنكم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر دی عظمت اللہ دا قرآن بیان کردا پے فرمایا اس نبی دی پیروی کردے نے جڑا نبی الامی بن کے آئے جنہاں دا ذکر پہلیاں کتاباں دے اندر توجہ میرے تورات دے اندر انجیل دے اندر اس نبی نے آ کے لوگاں نوں نیکی دی دعوت دیتی برائی تو روکیا اللہ اکبر اللہ حلال نو حلال دسیا حرام نو حرام دسیا لوگاں دے گلیاں دے اندر جڑے توق سڑ توڑ کے سٹ دیتے نے لوگاں دے کندیاں دے بوجھ اتار دیتے نے وہ لوگ جڑے ایمان لے کر کے آئے اس نبی دی عزت کی تھی مدد کی تھی وہ کوئی لوگ کامیاب نے آگے فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا فرمایا سونیا کائنات دے لوگاں نو ادھر ویکھیا دے اللہ تعالی نے اپنی عبادت دا ذکر کیتا تے کائنات دے لوگاں دا ذکر فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم اے کائنات دے لوگو اپنے رب دیاں عبادتاں کرو جن نے تانوں پیدا کیتا لفظ ناس دا استعمال کیتا ساری کائنات دے لوگاں نو حکم دیتا میریاں عبادتاں کرو تے جدوں میرے پیغمبر دی رسالت دیاں واریاں آئیاں اللہ نے تے بھی لفظ ناس دا استعمال فرمایا یا ایھا الناس سونیا کہہ دیجئے آؤ نہ لوگو توجہ کریا دے غور کریا دے فرمایا سونیا کہہ دیجئے میں تواڈے ساریاں دا رسول بن کے آیا کائنات دے لوگوں میں تواڈے ساریاں ول اللہ دا رسول بن کے آیا کی مانا پہلے نبی آندے رہے کوئی کسے بستی دا نبی بن کے آیا کوئی کسے شہر دا نبی بن کے آیا کوئی کسے علاقے دا نبی بن کے آیا کوئی کسے ایک ریاست دا نبی بن کے آیا کوئی کسے ایک ملک دا نبی بن کے آیا کوئی کسے قوم دا نبی بن کے آیا میرا تیرا نبی آئے تے ساری کائنات دے لوگوں واسطے رسول بن کے آئے بلکہ رب نے ایسیاں رسالتاں میرے تیرے نبی نو عطا کیتیاں ایسیاں نبوتاں عطا فرمائیاں فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین ساڑھے نبی آ جان دے بعد اور کوئی نبی نہیں آئے گا ساڑھے رسول آ جان دے بعد اور کوئی رسول نہیں آئے گا میرے پیغمبر نے فرمایا آپ فرماندے نے لو کان بعدی نبی اللہ کان عمر اگر میرے بعد کوئی نبی ہوندا تے عمر نبی نہیں نبی ہوندا حضرت عمر نبی نہیں بنے لہذا اور کوئی بھی نبی نہیں بن سکتا میرے پیغمبر نے ایک موقع تے حضرت علی نو فرمایا علی تیرا میرے خاں مقام منجے جویں قدر تے موسیٰ دے ہاں قدر تے خرون دا مقام لیکن انہو لا نبی بعدی علی میرے بعد نبی کوئی نہیں آ سکتا خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی جنہاں دا ایمان ہے کہو سبحان اللہ قاری صاحب تسی کھڑے ہو تے میں سمجھ رہا میرا ٹائم ہو گیا ہے مکا دیں بس کرنا پھر بیجو خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی ابدی لا نبی ابدی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی ابدی لا نبی ابدی ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگوں پائے گا نہ لوگوں ذلیا برودی
ये कह कर, आपने ये कह कर मोगर की लगा दी, ला नबी आबादी, ला नबी आबादी। खुद मेरे नबी ने बाप दे ये नारा मैं तुहाडी जुबान विचों सुनना चाहना, ला नबी आबादी। इलेक्शन दा दौर है, बड़े बड़े नारे ला रहे हो, कोई किसे दा नारा लांदा है, कोई जनाब नवाज शरीफ दा नारा लांदा है, कोई जरदारी दा नारा लांदा है, इंड कह लो कोई शेर दा नारा लांदा है, कोई तीर दा नारा लांदा है, ते कोई आजादां दा नारा लांदा है। साडा नारा की है? खुद मेरे नबी ने बात ये बता दी, ला नबी आबादी, ला नबी। तुसी सारे बोलने ते मेरी तकरीर इत्थों अगे चलनी है, क्योंकि साडा अकीदा है खत्मे नबूवत, बल्कि साडे अकीदे दी जान है अकीदा खत्मे नबूवत। खुद मेरे नबी ने बात ये बता दी, ला नबी आबादी। हाथ चुको, उंगल दा इशारा करो, खत्मे नबूवत दे चौकीदार बन के गवाही पाओ। खुद मेरे नबी ने बात ये बता दी, ला नबी आबादी, ला नबी आबादी। सदके जावा कुर्बान जावा। अल्लाह फरमाते ने कुल या अय्युहन नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीया। अल्लाह ताला ने मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नु नबुवत रिसालत अता कीती ते सारी कायनात को अल्लाह अता कीती। कुर्बान जावा। अल्लाह ने मेरे पैगंबर नु मुकाम दिता ते आला दिता। बड़ियां सारियां बातां नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मुकाम ते शान दे हवाले नाल, एक मुकाम दुनिया दा, एक मुकाम आखिरत दा, ये बयान करके मैं तुहाडे कोल इजाजत लेना चाहांगा। आइए दुनिया दे एक मुकाम दा तज़किरा करां। रजब दा महीना चलदा पे। अल्लाह फरमाते ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, सुब्हानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस्समीउल बसीर। फरमाया पाक है ज़ात जिन्हें अपने बंदे नु मस्जिद हराम तो लेके मस्जिद अक्सा तक, अल्लाहु अकबर, फिर सिदरातुल मुंतहा दियां बुलंदियां तक रब ने अपने पैगंबर नु सैरां कराइयां। मेराज वाली रात मेरी बड़ी लंबी हदीस है, मैं वाकया मेराज शुरू कर लवां 1.5-2 घंटे लग जाएंगे, लेकिन मैं वादा कीता एक मुकाम नबी पाक दा दुनिया दा, एक आखिरत दा बयान करके बात समेटा। अल्लाह ताला ने मेरे पैगंबर नाम नु बुलाया। जिब्रील अमीन मेरे पैगंबर नु लेन वास्ते आए। अल्लाहु अकबर, नबी पाक वास्ते सवारी ले आंदी गई है। अल्लाह जी दा जनाब है कद खच्चर तो बड़ा है ते घोड़े तो छोटा है, रंग सफेद है। नबी पाक फरमाते ने जितों तक नजरां जांदियां ने उतों तक दा जनाब कदम जांदा है। एंड करके मैं सवारी ते सवार होने लग्या ते बुराक ने शेखियां वखाइयां ने, हरकत करनी शुरू की। तवज्जो करे आडे, गौर करे आडे। जिब्रील कहंदे ने बुराक तैनू नहीं पता तेरे ते ओ हस्ती सवार हो लगी है जिन्ना वर्गा अल्लाह ताला ने पूरी कायनात दे अंदर पैदा ही कोई नहीं कीता। तेरे ते मुहम्मद सवार हो लगे ने। हदीस पाक दे अंदर आंदे ए बुराक ने मेरे पैगंबर दा नाम सुनिए ते पसीनो पसीनी हो जांदा है। अल्लाहु अकबर। ते मेरा दिल करदे मैं इत्थे भी मोहब्बत दा इज़हार करां। दिल जान जिदे ना लौड़ाए ओदा नाम मुहम्मद सोना है। जी जान जिदे ना लौड़ाए ओदा नाम मुहम्मद सोना। इंज रखी रबी ना जुड़ के पिया कंबे दा बुराक भी तो सुन के ओ नवर गबला कोई घोड़ा
سونے ورے گا بھلا کوئی گھوڑا جدا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم. بار بار نبی پاک دا نام میری زبان تے آ رہی ہے. درود پاک پڑھو. خوش نصیب ہے بندہ جڑا میرے پیغمبر دا نام سن کے درود پاک پڑھ دے. دل جان جی دے نا لانا او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم. تے کی بیگیس بیکاری دیو شانوں تے ان سدے یا رب اسمانہ دے کی بیگیس بیکاری دیو شانوں تے ان سدے یا رب اسمانہ دے جیڑا فلک دبڑیاں پرونا ہے او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم. بعد مفسرین لکھیا میرے پیغمبر علیہ السلام نے معراج دے سفر تے جاندیاں نبیاں دی امامت کرائی. بعد نے لکھیا جدوں میرے پیغمبر واپس آئے پھر امامت کرائی. بہرحال نبی پاک نبیاں دے امام بڑے کیویں بڑے آپ فرماندے نے اینے کر کے مسجد اقصی دے قریب پہنچیاں جتھے باقی نبیاں اپنیاں سواریاں بنیاں میں بھی اپنی سواری اوتھے بن دتی ہیں. اینے کر کے نبیاں دیاں صفاں بنیاں نے نبیاں دیاں ستراں بنیاں نے. اج ہر نبی اس بات دا امیدوار ہے اج امام الانبیاء دا اعزاز مینوں مل جائے اج امام اعظم دا اعزاز مینوں مل جائے. جدوں امامت دیاں واریاں نے جبریل نے میرے پیغمبر دی بازو تو پکڑے تے مصلی امامت تے کھڑا کر دتے تے کائنات دے لوگاں نوں قیامت تک آن والے لوگاں نوں پیغام دے دتے اور لوگوں جتے محمد پاک تے کوئی دوجا امام نہیں بن سکتا تے او کائنات دے لوگوں عالم ارواح دے وعدے بھی پورے ہو گئے. فرمایا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا قَالَ وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. رب نے جڑے عالم ارواح دے اندر وعدے لے سن نبیاں کولوں اج پورے ہو گئے نے. میرا پیغمبر مصلی تے سارے نبی صفاں دے اندر اللہ اکبر. میرا نبی امام نے تے کل نبی مقتدی نے. کل انبیاء صفاں وچ ساڈا نبی امام ہے. صدقے جاواں کرو اے ساڈے نبی دا اعزاز ساڈے نبی دا مقام. پھر اللہ تعالی میرے پیغمبر نو پہلے آسمان تے دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ستویں آسمان تے اللہ اکبر ستے زمیناں میرے پیغمبر دے قدماں دے تھلے ستے آسمان میرے پیغمبر دے قدماں دے تھلے. نبی پاک 14 طبقات اوپر اس مقام تے اللہ نے پہنچایا. اللہ فرماتے نے عند سدرۃ المنتہا عندہا جنت المأویٰ. اللہ اکبر. ایڈیاں اونچیاں رب نے شان عطا کیتیاں کائنات دے لوگوں. رب تعالی نے رات دے کچھ حصے دے اندر نبی پاک نو سفر معراج کرایا جنت تے جہنم دے مناظر دکھائے نبیاں دا امام بنایا اور بھی بڑے سارے دادات عطا کیتے. ایک مقام دنیا دا مختصر جا بیان کیتا سفر معراج. ایک دو مقام آخرت دا میرے پیغمبر فرماندے نے بخاری پاک دی روایت 5 تو 7-10 منٹ دے اندر میں گل سمیٹنا چاہواں گا. آپ فرماندے نے لکل نبی دعوت مستجابہ. ہر نبی نو اللہ نے دنیا تے ایک دعا دا موقع عطا کیتا. ہر نبی نے دنیا تے اپنی دعا مانگ لی ہے. میں اپنی دعا نو مؤخر کر دیتا ہے اور قیامت والے دن اپنی امت دے خاک دے اندر منگاں گا. بڑے بڑے اوکھے ویلے آئے نے میرے پیغمبر دے. نبی پاک نے دعا نہیں منگی. میرے پیغمبر دے کندیاں تے
ते गंदियां जड़ियां सुट दित्तियां गईयां। नबी पाक ने दुआ नहीं मंगी। मेरे पैगंबर दियां बेटियां नूं दुख दिते गए, नबी पाक ने दुआ नहीं मंगी। मेरे पैगंबर दे बिलाल नूं जलदे अंगारियां ते लटाया गया, मेरे पैगंबर ने दुआ नहीं मंगी। नबी पाक दे आले यासन नूं दुख दिते गए, मेरे पैगंबर ने दुआ नहीं मंगी। ताइफ दी वादी दे अंदर मेरे पैगंबर नूं पत्थर पैने, मेरे पैगंबर ने दुआ नहीं मंगी। इंज मक्के दे बाजारां दे अंदर मेरे पैगंबर लोकां नूं दावत देंदे जांदे ने, या अय्युहन नास क़ूलू ला इलाहा इल्लल्लाह तुफ़लिहू। कोई और नहीं, अपने ही चचा को झोली दे अंदर कैंकर पाए ने, नाले कैंकर मारदा जांदे ते नाले कहंदा जांदे ओ लोगो मुहम्मद दी गल ना मने, अडे मुहम्मद मादल्ला झूठा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर ने दुआवां नहीं मंगियां, वतनों बेवतन हो गए ने। नबी पाक ने दुआवां नहीं मंगियां, मेरे पैगंबर दे चचा मीरे गमदा दे टुकड़े टुकड़े कर दिते गए। नबी पाक ने दुआवां नहीं मंगियां, बड़े बड़े दुखों का सामना करना पिया। शेबे अबी तालिब दी घाटी दे अंदर 2.5-3 साल मेरे पैगंबर ने भुखों दे अंदर ते दुखों दे अंदर गुजारे ने। नबी पाक दी गमखार बीवी इंज करके भुखों दी वजह करके अल्लाह दी कसमें कमजोर हो गईयां ने। नबी पाक ने दुआ नहीं मंगी, क्यों नहीं मंगी? मेरे पैगंबर मेरे तेरे वास्ते फिक्रां लेके आए ने, मेरे पैगंबर मेरे तेरे वास्ते रहमत दा पैगाम लेके आए ने। अल्लाह फरमाते ने लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। इते अल्लाह फरमाते ने फला लका बाक़िउन नफ़्सका ला सारिहिम इल्लम युमिनु बिगादल गदीसी असफा। इते फरमाया व मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे पैगंबर ने इस दुआ नूं मुअख्खर कर दिता क़यामत दे दिन तक। नबी पाक फरमाते ने क़यामत दा दिन होएगा, इंज लोग चलते चलते दरते आदम अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आणगे, जवाब मिल जाएगा। चलदियां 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 आखिर दरते ईसा कोल पहुंच जाणगे, कहणगे अल्लाह दे पैगंबर साडियां सिफारिशां कर दियो। फरमाणगे मैं सिफारिशां ते नहीं कर सकदा, मशवरा ते नहीं। ज़ख़बू इला मुहम्मद इज़क़बू इला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तरफ चले जाओ। लोग चलते चलते मेरे पैगंबर को आएंगे, गल मुक चली जे मेरी पूरी तकरीर दा निचोड़ जे ते आंदियां लोग आके कहणगे सुनियो अल्लाह ने तुहानू मसूमानिल खता भी बनाए ते खातमुल अंबिया भी बनाए। अल्लाह एक गल याद रखना, जेड़ा कीता खत्म नबूवत दा मुनकर है ओनू क़यामत वाले दिन मेरे पैगंबर दियां सिफारिशां नहीं मिलनियां, ओदे हक दे अंदर मेरे पैगंबर दी सिफारिश नहीं होएगी। क्योंकि जेड़े क़यामत वाले दिन नबी पाक कोले जाणगे ते जाके ए कोई कहणगे सोहणियो अल्लाह ने तन्नू गुनाहां तो पाक बनाए, सोहणियो अल्लाह ने तन्नू खातमुल अंबिया बनाए, साडियां सिफारिशां कर दियो। मेरे पैगंबर फरमाते ने मैं अपनी उम्मतियां नू नाल ले लवांगा। इंज चलदियां चलदियां उस मुकाम ते चले जावांगे जिथे अल्लाह दा कुरान कहंदा है आकिमिस सलात लिदुलूकी शम्सी इला गसकिल लैल व कुरानल फज्र इन्न कुरानल फज्र काना मशहूदा व मिनल लैल फतहज्जद बिही नाफिलतल लक असा अय्यबासका रब्बुका मकाम महमूदा। अल्लाह फरमाते ने सोनियो रात दा क़याम साडे नाम कर दियो, मुकामे महमूद असी तुहाडे नाम कर देने। मेरे पैगंबर उम्मतियां नू नाल ले लैणगे। जंडियाले दे रहण वाले आ उस दिन भाई कम नहीं आने, उस दिन रिश्तेदार कम नहीं आने, उस दिन अम्मी कम नहीं आनी, उस दिन अबू कम नहीं आने, उस दिन सज्जन यार ते जनाब महल्लेदार कम नहीं आने, सारे रिश्ते जवाब दे देणगे। उस दिन कम आएगी
تے میرے پیغمبر دی سنت دی وفا کم آئے گی، اس دن کم آئے گی تے میرے پیغمبر دی محبت کم آئے گی۔ آج اپنی نظر دے اندر خیا پیدا کر، اپنے گریبان دے اندر جان کر کے ویکھ اسی اپنے پیغمبر نال کنیاں کو وفاواں کیتیاں نے، اسی اپنے پیغمبر نال کنیاں کو محبتاں۔ اے میرا تیرا پیغمبر اس دن بھی وفا کرے گا جس دن باپ چھڑ جائے گا، جس دن ماں چھڑ جائے گی، جس دن بھیڑاں بھرا چھڑ جان گے۔ اج تو انہاں رشتیاں دی خاطر اپنے پیغمبر نو بھلائی بیٹھے۔ مسلمان دے بیٹے دی شادی ہے، وہابی دے بیٹے دی شادی ہے، جو بندی دے بیٹے دی شادی ہے، بریلوی دے بیٹے دی شادی ہے، کنجر نچ دے پے نے، مہندی دیاں رسماں ہوندیاں پیاں نے، شراباں دیاں محفلاں سڑدیاں پیاں نے، بے پردگیاں ہوندیاں پیاں نے، نبی پاک نال کنیاں کو وفاواں کیتیاں نے۔ خوشی آندی ہے تے اپنے پیغمبر نو بھول جانا ہے، غم آندا ہے تے اپنے پیغمبر نو بھول جانا ہے۔ تے میرے پیغمبر دنیا تے بھی رہ کے راتاں نو ٹوٹ کر کے میرے تیرے واسطے بخشت دیاں دعاواں منگدے رہے۔ قیامت والے دن جدوں سارے چھڈ جان گے، اس دن بھی نبی پاک مقام محمود تے جا کے سارے سجدے دے اندر رکھ دین گے۔ اللہ اکبر، اللہ آپ فرماندے نے مینوں نہیں پتا میں کنا جملیاں نال اپنے رب دیاں تعریفاں کراں گا، میرا رب اپنی تعریف دے مینوں کلمات سکھاندا جائے گا، میں رب دیاں تعریفاں کردا جاواں گا۔ پھر اللہ فرمان گے ایک وقت آئے گا ارفع راسک یا محمد سل تو دا اشفاق شفا، سوڑیو سر مبارک اٹھاؤ نا، سوال کرو میں عطا کراؤں، سفارش کرو میں قبول کراؤں۔ میرے پیغمبر اس دن کی منگن گے اللہم امتی اللہم امتی، وہ دن غشرت سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ پھر کو سبحان اللہ۔ اللہ سونیا میرے سمیت سانو سارے انو سونے دا وفادار بنا دے، تے مالکہ قیامت والے دن سونے دی شفاعت دا حقدار بنا دے۔ ودن غشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ ساڈے ورگے گناہگاراں نو سونے گھوٹے کے سینے لا لینا۔ دن غشر دے سجدے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا۔ اللہ اللہ قربان جاواں مندر کی ہوئے گا رب نے کرم دی جان کرنی ہے، جس دم سونے ہاں کرنی ہے، رب نے کرم دی جان کرنی ہے، جس دم آقا ہاں کرنی۔ سر سجدے وچوں چک لے سونا، سر سجدے وچوں چک لے مٹھیڑا، سر سجدے وچوں چک لے پیارا، میں کوئی تینوں نہ کرنی ہے۔ رب نے کرمی دی چھان کرنی ہے، رب نے کرم دی چھان کرنی ہے، جس دم آقا ہاں کرنی ہے۔ تے نبی پاک بتا کی درخواست کرنگے پہلے بخش دے رب امتی میرے، پہلے بخش دے رب امتی میرے، دوجی گل میں تاں کرنی ہے، دوجی گل میں تاں کرنی ہے۔ رب نے کرم دی چھان کرنی ہے تے حکم ہوئے گا سونیا جیڑا تیریاں منداریا، پیاریا جیڑا تیریاں منداریا، اساں جنت اسی دینا کرنی ہے۔ میرے آقا دا جگ تے جان نہیں، سن ہور کسے دی لوڑ نہیں،
सानू होर किसे दी लोड़। हशर दे गाड़े जदों हर कोई डोलेगा, हशर दे गाड़े जदों हर कोई डोलेगा, साडे लई उथे बस एक सोना बोलेगा। और जिथे किसे नहीं बोलना नबी पाक ने उत्थे बोलना, ते तुसीं इत्थे नहीं बोलदे को सुभान अल्लाह। हशर दे गाड़े जदों हर कोई डोलेगा, साडे लई उत्थे बस एक सोना बोलेगा। उस सोहणे दा पल्ला छोड़ नहीं, सानू होर किसे दी लोड़ नहीं, सानू होर किसे। अल्लाह फरमानगे सोहणियो सर उठाओ, साडा वादा सी वाला सौफा योती का रब्बू का फतरजा। जाओ 70,000 उम्मती नाल ले लो, बगैर हिसाबो जन्नत में दाखिल हो। सुभान अल्लाह। बड़ी लंबी हदीस है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अर्ज करनगे रब दी बारगाह दे अंदर, अल्लाह उम्मती बहुते ने गिनती थोड़ी है, ते अल्लाह फरमानगे सोहणियो जाओ एक एक दे नाल 70,000 ले लो ते जन्नत में दाखिल। सुभान अल्लाह। अल्लाह ताला कोल दुआ है, अल्लाह जो सुनिया सुनाया। मैनू 40 मिनट टाइम मिलिया सी, मेरा 50 मिनट हो गए, 10 मिनट उत्ते हो गए नहीं, बड़ा कुछ सुना दिता यार। सब नाम प्यारे लगदे ने, सब नाम प्यारे लगदे ने, सब नाम प्यारे लगदे ने, है वखरा नाम मुहम्मद दा सल्लल्लाहु। अच्छा मैं एक शेर पढ़ना है, अगर तू दुरूद पाक पढ़िया तो बाकी शेर पढ़ांगा, वरना मैं बस कर देनी। नबी पाक दा नाम है तो की पढ़ना है? हले तक भी सारे लगता एक भी नहीं सुनना चाहते। सल्लल्लाहु। सब नाम प्यारे लगदे ने, सब नाम प्यारे लगदे ने, है वखरा नाम मुहम्मद दा अल्लाह दे बाद ज़माने विच, अल्लाह दे बाद ज़माने विच है चर्चाया मुहम्मद दा। सब नाम प्यारे लगदे ने, उन्हों मालो ज़री दी लोड़ नहीं, किस नेमत दी कोई तोड़ नहीं। ज़र माल ते जाइयों भुल वहंदा, ज़र माल ते जाइयों भुल वहंदा, जो बने दा गुलाम मुहम्मद दा। सब नाम प्यारे लगदे ने, है वखरा नाम मुहम्मद दा। महबूब ने जद ऐलान किता, सिद्दीक ने सब कुर्बान किता। महबूब ने जद ऐलान किता, सिद्दीक ने सब कुर्बान किता। वार के तन दी अली रावी, वार के तन दी अली रावी, किता खूब इकराम मुहम्मद दा। सब नाम प्यारे लगदे ने, है वखरा नाम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ऐ जेड़ा मैं जुमला पढ़ लगा इंशाअल्लाह तुहाडे कलेजे ठर जाने, ईमान तादा हो जाना। मोहब्बत वाला जुमला। संग दिल भी कोल जिया जांदे, मुख तक लेंदे दिल दे बांदे। संग दिल भी कोल जिया जांदे, मुख तक लेंदे दिल दे बांदे। काफिर भी राती लुक लुक के, दुश्मन भी राती छुप छुप के, मुशरिक भी राती उठ उठ के आ सुनन कुरान मुहम्मद दा। सब नाम प्यारे लगदे ने, है वखरा नाम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। यार इस्लाम वाला मंजूरा मसाब आ गए इंशाअल्लाह। उन्हां सारियां तुहाडियां फरमाइशां पूरियां करने। आखिरी जुमला बाकी उधार सही। ऐ गसीरत पूरी कर माला,
बुलवा ले अपने घर मौला। अल्लाह जिन्ने बैठे ने बच्चे जवान बुजुर्ग मावा बहना सारियां नू अपने घर बैतुल्ला दा हज उमरा नसीब फरमा। या अल्लाह रमदान दियां बहारां होण ते बैतुल्ला दियां सफा होण। अल्लाह बैतुल्ला दे मताब दे अंदर नमाज़ां पढ़न दी तौफीक अता फरमा। हज दा सीजन आंदा पे अल्लाह अपने घर बैतुल्ला दा हज नसीब फरमा। ऐ गसीरत पूरी कर मौला बुलवा ले अपने घर मौला। जावे के साथ दियो मंजर जावे के हाफ दियो मंजर जिते गए आराम मुहम्मद दा सब नाम प्यारे लगदे ने है वखेरा नाम मुहम्मद दा। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद। बड़ा कुछ सुना देता है। सानू तेरियां पहनावां दिए लौड़ मालिका मल्ली बैठा है शैतान घर मोड़ मालिका। साडा खालक ते मालक तू अर्श वालिया साडा दाता ते राज़िक़ तू अर्श वालिया। साडा जोड़िया साडा जोड़िया साडा जोड़िया तू एक एक जोड़ मालिका। सानू तेरियां पनावां दिए लोड़ मालिका। ते मैं मनिया कि तेरे बुए सजदा लई तेरा सजदा मेरा सजदा जो तेरे लायक सजदा नहीं। मेरा सजदा जो तेरे लायक सजदा नहीं। पर साडा तेरे बाजो साडा तेरे बाजो साडा तेरे बाजो नहीं कोई होर मालिका। मल्ली बैठा है शैतान घर मोड़ माल। साडी मां पे तू हर एक खता कर दे सानू जन्नत दे टिकट अता कर दे। तेरे खजानियां ची तेरे खजानियां ची केड़ी कोई तोड़ मालिका। मल्ली बैठा है शैतान घर मोड़ मालिका। सानू तेरियां पनावां दिए लौड़ मालिका। मल्ली बैठा है शैतान घर मोड़ मालिका।